اللہ مالک مشکلاں حل کر دے تے تینوں مشکل کشا دا واسطہ اسی جگہ اسی تھا دا واسطہ مرشد نال لڑی ہووے دامن مصطفیٰ دا جے کر حق ہووے گڈی کیوں نہ اس دی چڑی ہووے کملی والے تے جے کر یقین ہووے بیڑی ڈوب دی نہیں پاویں اڑی ہووے او دی بخشش دا ذرا نہیں شک بندیا ہوئے جدی بان لج پالا نے اڑی ہووے Yeah.
ਕੋਜੀ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਇਆ ਸਾਈਆਂ ਕਿਵੇਂ ਲਾਇਆ ਤੇ ਮੈਂ ਦੱਸ ਰਿਹਾ ਮੈਂ ਕੋ